کہ مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ پھر کہہ دے سبحان اللہ مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ سارے رل کے پڑھ لو نا اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ کہ بند نہیں جلادا جہالت کوئی بند نہیں جلادا جہالت کوئی ننو بھی پال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ تسی سارے نے ایک باری اللہ بادشاہ جو کیا کھنائے جدو میں اشارہ کرانا کہ مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ سارے کہہ دے ہو اللہ بادشاہ میری جماعت دا کیدا کہ نبی اولیاء سارے آدھا اے ہو فیصلہ عروج دے زوال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ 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 بادشاہ حوالہ نہ گیا زندگیاں بیت گئی پھر بھی اجالا نہ گیا میں نے ایک بار کہا جھولی میری خالی ہے میرے اللہ نے اتنا مجھے دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ حمد باری تعالیٰ تو سامنے پیش کی تھی نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کر کی صحابہ کرام دے بارے دو اشعار پیش کر کے اجازت چاہنے محبت نہ لکھ مرتبہ کہہ دے سبحان اللہ ذرا کھچ کے کہہ دے سبحان اللہ کہ مکے وچی کے سونا آیا آواز کھچ رہے دوروں کیچ کرے اللہ تم سلامت رکھے ماشاءاللہ بہت اچھا ساؤنڈ چلا رہے ہو اللہ تم جزائے خیر دے لیکن آواز دوروں کیچ کرے کہ مکے وچی کے سونا آیا رب دی بولی بول دا جھیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جھیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا جھیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا بڑا تو جو تر جملہ کہ او دے رتبے دیر نرالے او نہیں ویندا گورے کالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں کسے نو تول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا صحابہ ڈرتے اچھی نہ بولن ماتا بے ادبی ہو جاوے جے او چاوے سیر چمن دی سارا گلشن سیس نواوے جے او
اللہ مینو ایڈا سونا ماغی کتنے نظر نہ آوے جیڑا ہو دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جیڑا ہو دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا اس کلام دا آخری جملہ سماعت کریے ان ہوا الا وحی یوہا کہ یوہا لبتے حد سید اللہ کیا رتبہ ہے ماشاءاللہ کھچ کے بولو سبحان اللہ جملے کی سمجھ نہیں آئی اللہ مالک کائنات نے میرے پیغمبر دے لبا دا تذکرہ فرمایا ان ہوا الا وحی یوہا ہاتھ ید اللہ تے یوہا لب شیر دوبارہ ہاتھ کھڑے کر کے اچھی سبحان اللہ کہنی ہے یوہا لب دے حد ید اللہ کیا رتبہ ہے ماشاءاللہ کیا رتبہ ہے ماشاءاللہ ملکیڑا لا سکدائے ملکیڑا لا سکدائے اے ہو جے انمول دا چھیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا مکے وچی کے سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دوبارے دو اشعار پیش کر کے اجازت چاہنے سنن واسطے تیار ہو تیار ہو کھچ کے کہو سبحان اللہ اے سبحان اللہ کو اندر شوق نہیں تو انہوں نیکیاں مل رہی ہیں تاں کہہ رہے ہیں بار بار بڑا اچھا کلام حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے حوالے نال جو کہ ایک ساتھی دا حکم ذرا توجہ نال سماعت کرنا کہ منو تے گل میری ساری سچی ہے منو تے گل میری ساری سچی ہے منو تے گل میری ساری سچی ہے سارے صحابہ وچوں سارے صحابہ وچوں سارے صحابہ وچوں اجیاں نوابہ وچوں سارے صحابہ وچوں اجیاں نوابہ وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے منو تے گل میری ساری سچی ہے منو تے گل میری ساری سچی ہے یار یارا تو کدے بھی خفا نہیں ہو سکدے یار یارا تو کدے بھی خفا نہیں ہو سکدے کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے یار یارا تو کدے بھی خفا نہیں ہو سکدے کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے آقا دے یار پیارے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ لے قرآن وفاداری سچی ہے ماشاءاللہ بندے اٹھے نہیں لیکن لیٹ اٹھتے پہنے ساڑھا نا کلام ختم ہونا لائے منو تے گل میری ساری سچی ہے منو تے گل صدیق اکبر چے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ صدیق اکبر چے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ فدق دا پیسہ چے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دے وہ فدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دے وہ عقل دا دشمن ہجرت دا دشمن عقل تو اے گل منا نہیں سکدا ہجرت دا دشمن عقل تو اے گل منا نہیں سکدا نبی دے ناتو جو گھر لٹاوے اور پاک زہرا دا کھا نہیں سکدا عائشہ دے بابے دی سرداری سچی ہے منو تے گل میری ساری سچی ہے منو تے گل میری ساری سچی ہے
دشمن صحابہ دا روزے پاک تے جاندا نہیں دشمن صحابہ دا روزے پاک تے جاندا نہیں اللہ دے محبوب نبی نو بھاندا نہیں اللہ دے محبوب نبی نو بھاندا نہیں حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے حوالے نال بڑا کمال دا جملہ آ رہا ہے اگر صدیق نال وفا کرنا چاہتے ہو صدیق نال پیار کرنا چاہتے ہو محبت دا ثبوت دینا تاندلے شہر تے پہلی مرتبہ توڑے سامنے صدیق دا کلام پیش کیتا ہے عظمت صدیق بڑا کمال دا جملہ آ رہا ہے اگر جملہ اچھا لگے تڑپ جایا جائے کھڑے ہو جایا جائے صحابہ والے صحابہ دی خاطر کھڑے ان کے جب بغض رکھ دے رہے بازارہ اندر گلیاں اندر صحابہ دے خلاف بک بک کر دے رہے تسی صحابہ دی نموس واسطے عزت واسطے اولا واسطے آج تاندلے شہر دی تاریخ رقم کر دیو سبحان اللہ زور نالانی چاہی دیئے اور کھڑے ہو کے قاری صاحب نو دس دیو اسی بیان سنن واسطے تیارہ توجہ دشمن صحابہ دا روزے پاک تے جاندا نہیں اللہ دے محبوب نبی نو بھاندا نہیں میں بھی کھاواں تینو میں بھی کھاواں تینو روزے لی جاواں تینو میں بھی توجہ توجہ تیار ہو جاؤ میں بھی کھاواں تینو روزے لی جاواں تینو میں بھی کھاواں تینو روزے لی جاواں تینو اج بھی اللہ دی پہرے داری سچی ہے شان صحابہ شان صدیق اکبر عظمت صحابہ نعرہ تکبیر جزاک اللہ خیرہ اللہ دی رحمت نال جاگتے ہو بلا تاخیر دعوت خطاب دینے والا ہوں